آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اے ابو بکر، تیرے مال اور تیری صحبت نے جو فائدہ مینو دیتا، کسے دے مال تے کسے دی صحبت نے مینو اونا فائدہ نہیں دیتا جنہ فائدہ تیرے مال تے تیری صحبت نے مینو دیتا۔ ابو بکر، کسے دے مال نے اور کسے دی صحبت نے مینو اونا فائدہ نہیں پہنچایا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اکھاں وچوں آنسو آ گئے، محبت نال رو پئے، کہندے نے یا رسول اللہ، میں بھی تہاڈا تے میرا مال بھی تہاڈا۔ یا رسول اللہ، میں بھی تہاڈا تے میرا مال بھی تہاڈا، میرا تن من دھن سب کچھ حاضر خدمت ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک دن آقا علیہ الصلوۃ والسلام نے ایک آیت ارشاد فرمائی، تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر تسی حکم دیو تے میں اپنی تلوار نال اپنا سر قلم کر لوں، اگر تسی حکم فرماؤ تے میں اپنی تلوار نال اپنا سر قلم کر سکنا، یعنی کشتہ رسول اور فنا فر رسول دی ذات اگر کوئی ہے تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات۔ اسلام تے جدوں میں کوئی اوکھا ویلا آیا، کوئی کٹھن ویلا آیا، کوئی مشکل دا ویلا آیا، جدوں کوئی بھی اپنا سر فخر نال نہ اٹھا سکیا تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وہ پیش رہے اپنا